میرے پیغمبر نے دعا کی تھی. اگے آئیے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام منبر تے بیٹھے نے تے قصاص واسطے نا اپنے آپ نو پیش کر دینے. پوری مسجد نبوی بھری ہے کھجا کھج. آقا فرماندے نے اگر میں کسے نو کوئی دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں اج ہی بدلا لے لو. اللہ اللہ حق اللہ. ہن تے کوئی مولوی اپنے مقتدیاں نو نہیں کہہ سکتا. حکمران تے دور دی گل. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اگر میں کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں بدلا لے لو. ایک سیاسی پیچھوں اٹھدا ہے, میں کہنا ہونا اٹھدا نہیں اٹھایا ہے اٹھان والے نے. آندا اللہ دے رسول بدر دے میدان دے اندر صفا نو سیدھیاں کردیاں تساں مینوں چھڑی نہ ماریا سی. آقا فرماندے نے اگے آئیا صحابہ نو پھلاندا ہوا قریب آیا, فرمایا جویں میں تینوں ماریا ہوے تو مینوں مار لے. تو پتہ کی آندا ہے اللہ دے رسول جدوں تساں ماریا سی نا میری کمر تے کرتا نہیں سی. تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی کمر تو کرتا تھا کر دیتا ہے تے عمر دیاں چیخاں نکل جاندیاں نے. حضرت عمر آندے نے محبوب جی تساں تے پتھر کھا کے بھی بد دعاواں نہیں کیتیاں, تھوڑے گل چ کپڑے پا کے وٹ دیتے گئے تے تساں بدلا نہیں لیا تے تساں اینوں ماریا. فرمایا عمر چپ کر جا, دنیا چ بدلے دینے سوکھے نے. آقا علیہ السلام تے صحابہ نے اکھاں نو بند کر لیا تے اے چھڑی دے ہاتھ چ تے نبی علیہ السلام دے قریب آوندا تے چھڑی توڑ دیندا, اپنی لباں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا. کہندا سونیا اے بہانہ اس واسطے کیتا سی کہ اج میرے لب تھوڑی مہر نبوت نو چوم لین, انہاں لباں تے قیامت دے دن جہنم دی اگ حرام ہو جائے. میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دن با دن آپ دی بیماری ودتی جا رہی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آئیے ذرا غور کیجئے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اس طرح زور دی نماز پڑھائی ہے تے آخری نماز پڑھاندے نے تے اس تو بعد 3-4 دن ہفتے دے اندر لگاتار ایویں سمجھو کہ 11 ربیع الاول تک آپ مسجد کے اندر آؤندے رہے نے, نمازاں ادا کردے رہے نے تے صحابہ نو نمازاں پڑھاندے رہے نے. تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آؤ ایک دن میرے پیغمبر آندے نے میریاں 2-3 گلاں نے. پہلی گل اے یہود و نصارا نو جزیرہ عرب چوں نکال دیا جے تے دوجی گل اے وے کہ کائنات دے اندر کوئی انسان اگر میں کسے دا قرضہ دینا ہے تو وہ میرے کولوں مطالبہ کر سکتا ہے. ایک صحابی کہنے لگا اللہ رسول 3 درہم میں قرضہ لینا تھوڑے. آپ نے حضرت فضل بن عباس نو کیا یہ قرضہ انو ادا کر دے. یہ تو ایک سبق ملتا ہے پوری امت نو کہ پیغمبر نو اپنے قرض دا کنا فکر ہے. اسی لوکاں دے لکھاں لے کے گپن کر کے بیٹھے ہیں, ساڈے سر چ چوں بھی نہیں رہندی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, نبی نے 2 بندیاں دا جنازہ نہیں پڑھایا, ایک جڑا مقروض ہے تے دوسرا بندہ جڑا خودکشی کردا ہی نا. صحابہ نو کہیا اے دا جنازہ پڑھ کے دفن کر دیو, آپ نہیں پڑھایا. بلکہ ایک جنازہ پڑھان واسطے آقا تشریف لے آئے, فرمایا نے کہ دا قرض تے نہیں دینا. اللہ رسول نے 2 دینار قرض دینا. میں کہ بھی روایت بیان کی تھی کنا 2 روپیے ہے, 2000 نہیں, 2 لاکھ نہیں, 2 کروڑ نہیں, 2 دینار. ایک صحابی کہنے لگا اللہ رسول اللہ 2 دینار میں قرض دیاں گا تو یہ دا جنازہ پڑھا. جنازہ پڑھایا, دوجے دن, تیجے دن, چوتھے دن, 5ویں آقا گئے اور قرض دیتے ہی بھائی
اللہ رسول پیسے ہوندے نے دے دینا. جدن انہیں قرض دیتا ہے نا تے آقا فرماتے نے اج تیرے بھائی دی قبر ٹھنڈی ہوئی ہے. یہ کون ہے؟ نبی دا سیاح. جنازہ کنے پڑھایا؟ پوری کائنات کے سردار محمد نے. پڑھن والے کون نے؟ نبی دے صحابہ. پڑھن والے بھی جنتی، پڑھان والا بھی جنتی. لیکن آقا فرماتے نے حدیث دے الفاظ نے اج تیرے بھائی دی قبر ٹھنڈی ہوئی. اور لوگوں اتوں دھواں پتہ نہیں کہڑے ویلے نکل جانا جی حویلی چوں. اپنا لین دین سیدھا کرو. کئی بندے کروڑاں روپیے لوکاں دے لے کے ٹر گئے، اولاد پچھوں یاشی کرن رہی ہے. حساب وہ دے رہا ہے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے ذرا غور کیجئے نا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اما عائشہ دے حجرے دے اندر نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام تے گشی تاری ہو جاندی ہے، بے ہوش ہو جاندے نے. نماز دا ٹائم ہو گیا ہے. بلال آندے نے، آپ دی باری دے اگے آن کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ. سونیا نماز دا ٹائم ہو گیا ہے. تے جگہ دے پیر نو ہوش آندا ہے تے پھر بے ہوش ہو جاندے نے، پھر ہوش آندا ہے. تے اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی بلال 2-3 دفعہ آ گیا ہے تے نماز دا ٹائم ہو گیا ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. فرمایا میرے ابو بکر نو کہہ دیو کہ نماز پڑھا دے. لاہوریو جدو میرے پیغمبر نے فرمایا کہ مرو ابا بکرین فلیصلی بالناس، ادو تھے حضرت علی حسن کے نہیں، حضرت حسن حسن کے نہیں، حضرت حسین حسن کے نہیں، حضرت عباس نبی دے چاچے حسن کے نہیں. انہاں نے حضرت ابو بکر دی امامت تے اعتراض کیتا ہے. جے انہاں نے اعتراض کیتا تو کہے تو اعتراض کرنا ہے بھائی. تو ابو بکر و عمر دی خلافت تے اعتراض کیوں کرنا ہے؟ آقا علیہ السلام نو اما جی عائشہ فرما دیا نے محبوب جی میرے ابو دا دل بڑا ہی نرم ہے تے او دے کولو نا تھوڑے مسلے تے نہیں کھلوتا جاتا. تسی اس طرح کرو کہ عمر نو کہہ دیو نماز پڑھائے. آپ نے فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. پھر اما عائشہ نے کیا اللہ رسول عمر نو کہہ دیو نا. پھر آقا فرما دے عائشہ نہیں مرو ابا بکر فلیصلی. اللہ اکبر. پھر اما عائشہ نے کیا عمر نو کہہ. آقا فرما دے عائشہ میں ہی نہیں کہہ رہا، عرش دا رب تو ڈائریکٹ کہہ رہا ہے. میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. یہ 2 دن پہلے دی گل ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے سر تے پٹی بنی ہے. میرے پیر و مرشد اگلے دن زور دی نماز دا ٹائم ہے. آپ تے پانی بٹھا حضرت اما جی فرما دیا نے میں آپ کو غسل دینی ہاں یعنی نہانی ہاں. آپ دے اوتے پانی ڈولنی ہاں ٹپ دے اندر بٹھا کے تے آپ نو ہوش آوندا ہے تے سر تے پٹی اوویں ہی بنی ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے حضرت علی حضرت فضل دے کندیاں تے ایویں ہاتھ رکھے نے، پیر زمین تے گھسیٹ دے جا رہے نے. ابو بکر زور دی نماز پہ پڑھاندے نے. جگہ دے پیر پیچھے گئے. ایک صحابی نے اشارہ کیتا ہے ابو بکر مصلے تو پیچھے ہٹنا چاہتے نے لیکن میرے پیغمبر نے منع کر دیتا ہے. ابو بکر تھوڑے جے پیچھے ہوندے نے، آقا کے مصلے تے بیٹھ جاندے نے. میرے نبی نے ابو بکر نو نماز پڑھائی ہے، ابو بکر نے اگوں سارے صحابہ نو پڑھائی ہے. رب تے اللہ دے نبی آخری نماز پڑھا کے بھی دس گئے میرے تو بعد میں ابو بکر دا امام ہاں تے ابو بکر تھوڑے ساریاں دا امام ہے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام